فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر قال النبي صلى الله عليه وسلم سمنوا حسنوا ضحاياكم صدق اللہ مولانا العظیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین۔ الحمدللہ ذوالحج شریف کا مہینہ رواں دوائیں۔ ذوالحج شریف کا پہلا عشرہ جاری ساری انشاءاللہ تعالی بروز ہفتہ عید الاضحیٰ کا دن مبارک ہوئے گا۔ کل والا ہفتہ نہیں، آئندہ اگلا جمعہ اس تو اگلا ہفتہ جڑے انشاءاللہ تعالی عید الاضحیٰ دا یوم النحر کا دن ہوئے گا۔ حج دے ایام یہ 10 دن جڑے اس سارے دن ہی بابرکت ہیں، اور قرآن نے بیان فرمایا والفجر، فجر دی قسم اس تو مراد یوم النحر عید الاضحیٰ دا دن، ولیال عشر اور 10 راتاں۔ کڑیاں راتاں؟ 10 راتاں ذوالحج شریف دیاں پہلیاں 10 راتاں۔ اس دنیا دی اندر سال دے کتنے دن؟ 365 365 دن جڑے ہر دن، ہر لمحہ، ہر گھڑی، ہر رات، ہر ساعت وہ اللہ دی بنائی، لیکن پورے سال دے اندر 10 دن ایسے کہ جڑے رب نو سب تو زیادہ محبوب، اور انہاں 10 دنوں دی عبادت میرے رب ذوالجلال نو سب تو زیادہ محبوب۔ کوئی بھی عبادت، کوئی بھی نیکی اتنی افضل و اعلیٰ نہیں ہے باقی دنوں دی اندر جتنی افضل و اعلیٰ نیکی انہاں 10 دنوں دی اندر۔ یہ دن اپنے اندر اتنی فضیلت رکھ دے،
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے کہ دن بڑے افضل اعلیٰ دن اور پھر انہاں دنوں دے اندر 3 دن ایسے جڑے انہاں ساریاں دنوں تو افضل وہ کیڑے کیڑے دن آرام نہ بیٹھ جو کاکا یوم الترویہ 8 ذوالحج دا دن یوم العرفہ 9 ذوالحج دا دن اور یوم النحر 10 ذوالحج عید دا دن جیڑا ہے یہ 3 دن انہاں دنوں تو بھی افضل یہ 3 دن جڑے یہ انہاں دنوں تو بھی افضل اور یہ دن اتنے افضل و اعلی اتنے بلند و بالا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من ایام مل عمل الصالح فیا احب الاللہ من هذه الایام کوئی بھی اعمال صالح اللہ کریم دے اللہ کریم دی بارگاہ دی اندر انہاں دنوں تو زیادہ محبوب نہیں سب تو زیادہ اعمال صالح رب ذوالجلال دے انہاں دنوں دے اندر محبوب اللہ اکبر یعنی العشر یعنی 10 دن جڑے نے ذوالحج شریف تے پہلے دن قالو یا رسول اللہ ولل جہاد فی سبیل اللہ کیا یہ دن عبادت دے معاملے دے اندر جہاد فی سبیل اللہ تو بھی افضل حضور فرمایا ہاں ان دنوں دے اندر عبادت کرنا جہاد فی سبیل اللہ تو بھی افضل ہے ان دنوں دے اندر اعمال صالح کرنا جہاد فی سبیل اللہ تو بھی افضل ہے اللہ اکبر کبیر ولل جہاد فی سبیل الا رجل مگر وہ بندہ خرج بنفسہ جڑا اپنے گھروں چلیا نا خرج بنفسہ ومالہ اپنی جان مال لے کے سب کچھ لے کے گھروں چلیا خرج بنفسہ ومالہ فلم یرجع من ذلک شیئا لیکن واپس کوئی شے نہیں لوٹی واپس کوئی شے نہیں لوٹی یعنی اس جان بھی اللہ دے رستے تے پیش کر دیتی اس مال بھی اللہ دے رستے تے پیش کر دیتا جو کچھ اس تے کول سب کچھ اس نے رب ذوالجلال دی بارگاہ پیش کر دیتا اس کا معاملہ الگ ہے ورنہ یہ 10 دن اعمال صالح ان 10 دنوں دے اندر جہاد فی سبیل اللہ تو بھی افضل ان 10 دنوں دے اعمال صالح جہاد فی سبیل اللہ تو بھی افضل دوسری حدیث عن ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من ایام الدنیا ایام احب الی اللہ سبحانہ اللہ دی بارگاہ دی اندر دنیا دے دنوں وچوں اے دن سب تو زیادہ محبوب نہ کیڑے دن یکم ذوالحج تو لے کے 10 ذوالحج تک یعنی 1 2 3 4 5 6 7 8 9 10 یوم النحر دے دن تک اللہ دی بارگاہ دی اندر یہ دن بڑے محبوب نو ما من ایام الدنیا ایام احب الاللہ سبحانہ ایتعبد له فیہا
من ایام العشر وَإِنَّ صِيَامَ يَوْمٍ فِيهَا لَا يَعْدِلُ صِيَامَ سَنَةٍ وَلَيْلَةُ فِيهَا بِلَيْلَةِ الْقَدْرِ انہاں دناں دا روزہ رکھنا، انہاں دناں وچ کی رکھنا؟ روزہ رکھنا 1 سال دے روزے دے برابر ہے۔ انہاں دناں دا روزہ رکھنا 1 سال دے، یعنی 1 ذوالحج دا روزہ رکھنا، 2 ذوالحج دا روزہ رکھنا، 3 ذوالحج دا روزہ رکھنا، 4 ذوالحج دا روزہ رکھنا، 5 ذوالحج دا روزہ رکھنا، 6 ذوالحج دا روزہ رکھنا، 7 ذوالحج دا روزہ رکھنا، 8 ذوالحج دا روزہ رکھنا، یوم ترویہ دا 8 ذوالحج دا روزہ رکھنا، یوم عرفہ 9 ذوالحج دا روزہ رکھنا۔ ہر ایک روزہ 1 سال دے روزیاں دے برابر ہے، لیکن یہ اس واسطے جڑا حج نہیں کر رہا۔ کس واسطے؟ جڑا حج نہیں پڑھ رہا، ورنہ حج پڑھن والا جڑا ہے روزے رکھے حج نہیں پڑھ سکے گا۔ سیام یوم فیہا لا یعدل سیام سنۃ، ایک روزہ 1 سال دے برابر ہے، اور ولیلۃ فیہا بلیلۃ القدر، 10 راتاں جڑیاں والفجر والیال عشر، 10 راتاں جڑیاں، انہاں راتاں دے اندر کوئی بھی کس رات دے اندر 2 رکعت نماز نفل پڑھ لیندے، اللہ کریم اس نو لیلۃ القدر دی رات دا ثواب عطا فرمائے۔ یہ ابن ماجہ شریف، کیڑی کتاب ہے؟ ابن ماجہ شریف، ابن ماجہ شریف۔ اللہ اکبر کبیرہ۔ ولیلۃ فیہا بلیلۃ القدر، انہاں 10 راتاں جو والفجر والیال عشر والشفع والوتر، انہاں 10 راتاں دی عبادت جڑا کس رات نو بھی 1 2 3 4 5 6 7 8 9 10، انہاں 10 راتاں دی کس رات دی اندر بھی مسلمان رب ذوالجلال دی عبادت کر دے، اللہ اس نو لیلۃ القدر دی رات دا ثواب عطا فرما دے۔ اللہ اکبر۔ تیسری حدیث، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی، سیام یوم عرفہ انی احتسب علی اللہ ان یکفر السنۃ التی قبلہ والتی بعدہ۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے کہ جڑا بندہ یوم عرفہ، کیڑا؟ یوم عرفہ 9 ذوالحج نو روزہ رکھ دے، 9 ذوالحج نو روزہ رکھ دے، حضور فرماندے میں گمان کردہ اللہ اس تے 1 سال دے پہلے بھی گناہ معاف فرما دے گا، اللہ اس تے 1 سال دے بعد بھی گناہ معاف فرما دے گا۔ اللہ اکبر کبھی۔ سرکار فرماؤندن مینوں رب ذوالجلال دی بارگاہ چ امید ہے، مینوں رب ذوالجلال دی بارگاہ دی اندر امید ہے کہ جیڑا یوم عرفہ نو، یوم عرفہ نو کتنے روزے رکھ دے؟ 9 ذوالحج نو 1 روزہ رکھ دے، اللہ 1 سال دے پہلے گناہ بھی معاف فرما دیندا ہے، 1 سال دے بعد گناہ بھی، بعد گناہ دے معاف تو کی مراد ہے؟ اللہ پورا سال بعد وچ اس روزے دی برکت گناہاں تو محفوظ رکھدا ہے۔ تو میرا خیال ہے اسا ساریاں نو یہ روزہ رکھنا چاہیے، ذرا بولو نا انشاءاللہ۔ کدو رکھنا ہے؟ 9 ذوالحج نو۔ کدو رکھنا ہے؟ کدو رکھنا ہے؟ 9 ذوالحج نو۔
اچھا اتھے امید ہے، اتھے گمان ہے، اتھے کی ہے امید گمان۔ اگے دوسری حدیث کے اندر ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، حضور فرمایا جیڑا بندہ یوم عرفہ دا روزہ رکھ دے اللہ دے سال دے پہلے گناہ بھی معاف فرما دے، سال دے بعد دے گناہ بھی معاف فرما دے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ روزہ رکھنا اتنا بابرکت ہے، روزہ رکھنا اتنا بابرکت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی تورد الاعمال، حضرت ابو ہریرہ تو روایت ہے، حضور فرمایا تورد الاعمال یوم الاثنین والخمیس، یعنی سوموار دا روزہ رکھنا، کیڑا روزہ رکھنا؟ سوموار دا روزہ رکھنا اور جمعرات دا روزہ رکھنا۔ فَأُحِبُّ أَن يُعْرَضَ عَمَلِي وَأَنَا صَائِمٌ، حضور فرمایا مینوں اس تو انہ دنہ دے نال محبت ہے، میں اس تو انہ دنہ روزہ رکھدا کہ سوموار نو اور جمعرات نو بندے دے عمل رب دی بارگاہ دی اندر پیش ہوندے، تے میں چاہنا میں محمد عربی دے عمل جب رب دی بارگاہ دی اندر ہون تے میں روزے دے اندر ہوں، میں روزے دے اندر ہوں۔ اللہ اکبر کبیر، اللہ اکبر کبیر۔ اور پھر دوسری حدیث ہے مسلم ابن ماجہ دے اندر بھی ہے، کتاب الصیام دے اندر ہے، تورد الاعمال فی کل اثنین وخمس، کہ اعمال جڑے سوموار اور جمعرات نو کتے پیش ہوندے، کتے پیش ہوندے رب دی بارگاہ وچ۔ اللہ اکبر، فیغفر اللہ عز وجل فی ذالک الیوم، اللہ اکبر کبیر، اللہ اکبر کبیر۔ تو جدو رب دی بارگاہ یہ عمل پیش ہو دے تو اللہ اس دن کی کر دے لکل امری لا یشرک باللہ شیئا، کہ جس بندے نے شرک نہ کیتا ہوئے، جس بندے نے شرک نہ کیتا ہوئے، الا امران کانت بینہ و بین اخیہ شاہناؤ، اور کسے بندے نال ایک شرک نہ کیتا ہوئے، کسے نو رب دا شریک نہ ٹھہرایا ہوئے، دوسرا کسے مسلمان دے نال قطع تعلق نہ کیتا ہوئے، میرے کریم آقا فرمایا اللہ اس بندے دے گناہ معاف فرما دے، اللہ اس بندے دے گناہ، اللہ اس بندے دے گناہ معاف فرما دے۔ اچھا اگر کسے نے، انہیں اگلی حدیث تے جڑے لفظ انہوں یاد رکھنے، اگر کسے نے اپنے کسے مسلمان بھائی دے نال قطع تعلق کیتے تے صلح نہیں کیتی، اللہ پھر اس نو اس گناہ دے عمل تے باقی چھوڑ دے۔ یہ بہت بڑا گناہ ہے کہ مسلمان دے نال قطع تعلق کرنا، بھاویں وہ ہمسائے، بھاویں وہ رشتہ دار ہے، بھاویں وہ دھی ہے، بھاویں وہ پتر ہے، بھاویں وہ ہمشیرہ ہے، بھاویں وہ بھرا ہے، بھاویں کوئی محلے دار ہے، اے مسلمان لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے ایک بندہ شرک نہ کرے، کسی نو رب دا شریک نہ ٹھہراوے، اور دوسرا کسی مسلمان دے نال قطع تعلق نہ کرے، جدوں سوموار اور جمعرات نو رب دی بارگاہ دی اندر بندے دے عمل پیش ہوندے، اللہ اپنے بندے دیاں ساریاں غلطیاں معاف فرما چھڑ، اپنے بندے دیاں ساریاں غلطیاں معاف فرما چھڑ دے۔ اور جس بندے نے کسے مسلمان دے نال صلح نہیں کی تھی، جدوں تک وہ صلح نہیں کردا اللہ ادو تک اس بندے نو معاف نہیں کردا۔
اتنے کسے بندے دی گل ہے نا جنہیں ماں باپ نال ناراضگی کی پئی. حدیث پاک ہے میرے کریم آقا دے ارشاد گرامی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ماں باپ دے بولان تے ماں باپ دے بولان تے جڑا بندہ ماں باپ دی آواز سن کے اٹھ کے ماں باپ دے قریب ہویا ماں باپ دی گل سنن واسطے حضور فرمایا اس دا اے ماں باپ دے قریب ہونا بھی عبادت ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اس بندے دا اپنے ماں باپ دی گل سنن واسطے ماں باپ دے قریب ہونا بھی عبادت ہے. اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ. یہ دن اتنے افضل اتنے اعلن اتنے عرفت ذوالحج شریف دے دن اتنے اعلی عرفت میرے کریم آقا دے ارشاد گرامی من صام عشر ذی الحجۃ ان 10 دنوں دی اندر ذوالحج دے 10 دنوں دی اندر کسے ایک دن بھی بندہ روزہ رکھ دے کی کردا ہے یار سبحان اللہ تے آکھو جا یا میری گلاں نہیں پسند ایڈی گرمی کوئی نہیں. من صام عشر ذی الحجۃ جیڑا بندہ ان 10 دنوں چ روزہ رکھ دے آتاہ اللہ ثواب من حج واعتمر تلک السنہ جیڑا بندہ ان 10 دنوں چ روزہ رکھ دے اللہ جس سال وہ روزہ رکھدا پے اس سال حج اور عمرہ کرن دا ثواب اللہ اس بندے نو بھی عطا کرے گا. کس بندے نو جڑا گھر بیٹھ کے نا جڑا گھر بیٹھ کے ذوالحج دا روزہ رکھدا پے ذوالحج دے دن دا روزہ رکھدا پے یہ دن اتنے اعلی و عرفہ دن. ما من ایام عند اللہ ولا احب الی اللہ العمل فیہن من ایام العشر ما من ایام اعظم عند اللہ. دنوں وچوں اے دن جڑے کیڑے دن ذوالحج شریف تے دن اعظم عند اللہ اللہ دے نزدیک بڑے عظیم دن بڑی عزت والے دن کیڑے دن ذوالحج شریف دے پہلے 10 دن میرے رب ذوالجلال دی نزدیک بڑے عزت والے دن فی ہن من ایام العشر یہ 10 دن جڑے بہت ہی عزت والے عظیم دن. ان دنوں دی عزت کرو قدر کرو کیویں کرنی ہے فاکثروا فیہن من التسبیح والتمہید والتحلیل والتکبیر. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا ان دنوں دے اندر کثرت دے نال رب ذوالجلال دا ذکر کرو کثرت دے نال تسبیحات پڑھو کثرت دے نال اس کی حمد بیان کرو کثرت دے نال یعنی کی پڑھنے لا الہ الا اللہ واللہ اکبر کثرت دے نال پڑھنے سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم کثرت دے نال پڑھنے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم فاکثروا فیہن من التسبیح والتمہید والتحلیل والتکبیر. کثرت دے نال رب ذوالجلال دا ذکر کرنا ہے انہاں 10 دنوں دے اندر. اللہ اکبر کبیر. اگلی حدیث
حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے کہ صحابہ دے نزدیک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے نزدیک اے جڑے 10 دن ذوالحج دے 10 دن اتنے مشہور دن سن، اتنے مشہور دن سن، اللہ اکبر، اتنے مشہور دن سن عبادت دے معاملے دے اندر۔ صحابہ دے نزدیک انس بن مالک فرماندے کہ ہر دن جڑا ہے، ہر دن 1000 دن دے برابر سے۔ ذوالحج شریف دے پہلے دن 10 دن جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے نزدیک اتنے مشہور سن، اتنے محبوب سن عبادت دے معاملے دے اندر کہ صحابہ فرماؤندے سن ذوالحج دا ایک دن جڑا ہے عبادت دے معاملے، ذوالحج دے ایک دن دی عبادت 1000 دن دے برابر ہے۔ 1000 دن دی عبادت دے برابر ہے ذوالحج شریف دے ایک دن دی عبادت۔ اللہ اکبر کبیرہ۔ ان ابی دردہ رضی اللہ عنہ ان حضرت الرسالہ، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، حضرت ابو دردہ فرمانے قال اللہ اکبر کبیرہ بمکہ عام الفتح ایہا الناس، ایہا الناس، ایہا الناس، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یوم الفتح دے دن تے حضور فرما ان اللہ اکرمکم بشہر ذی الحجہ، اکرمکم بشہر ذی الحجہ، حضور فرما ایہا الناس، میرے کریم فرما لوگو اللہ نے ذوالحج شریف کی وجہ تو اس مہینے نو عزت عطا فرمائی، اللہ نے ذوالحج شریف کی وجہ تو، حج شریف کی وجہ تو اللہ نے اس مہینے نو عزت عطا فرمائی۔ اکرمکم بشہر ذی الحجہ فاکثروا من تعظیم اللہ تعالی، حضور فرما کثرت دے نال اس مہینے دی تعظیم کرو۔ کی کرو؟ کثرت دے نال اس مہینے دی کی کرنی ہے؟ وہ تعظیم کیویں کرنی ہے؟ گناہ تو بچو، گناہ تو بچو، حرام دے لقمے تو بندہ بچے، ماں باپ دی بے ادبی تو بچے، ماں باپ دی گستاخی تو بچے، ہر قسم دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل بیت اطہار، حضور دے اصحاب، حضور دی ازواج، حضور دے غلامہ دی بے ادبی و گستاخی تو بندہ بچے، کسے مسلمان تکلیف دین تو بندہ بچے، کسے مسلمان دا نقصان کرن تو بندہ بچے، کسے مسلمان دے تکلیف دین دے باعث بنن تو بندہ بچے۔ تعظیم اس طرح کرنی، ہر قسم دے گناہ تو بچنا ہے۔ فاکثروا من تعظیم، کثرت دے نال اس مہینے دی تعظیم کرنی ہے، تعظیم اللہ تعالی، فذکر اللہ، اور میرے کریم آقا فرمایا فذکر اللہ، اللہ دا ذکر کرنا ہے کیویں؟ قائدن، بینیاں بھی اللہ دا ذکر کرنا ہے، انہاں 10 دنوں دے اندر بینیاں بھی اللہ دا ذکر کرنا ہے۔ ذوالحج شریف دے اندر کی کرنا ہے؟ بینیاں بھی، بولو تو صحیح یار، قائدن، بینیاں بھی اللہ دا ذکر کرنا ہے، وقائمن، اٹھ دیاں بھی اللہ دا ذکر کرنا ہے، ماشیم، چل دیاں بھی اللہ دا ذکر کرنا ہے، وراکبن، سواری تے سواریں پھر بھی اللہ دا ذکر کرنا ہے۔ اللہ فی کل وقت و ساعت، ذوالحج دا مہینہ اتنا بابرکت ہے اور 10 دن اتنے بابرکت نو، میرے کریم فرمایا وقت و ساعت،
ہر وقت ہر لمحہ ہر گھڑی رب ذوالجلال دا ذکر کرنے کی کرنے رب ذوالجلال دا ذکر کر اللہ اکبر اے ہر قسم دے فرقیاں تو باہر نکل کے سن پھر سن ان ابی درداء رضی اللہ عنہ ان حضرت الرسال حضرت ابو درداء فرماؤں دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماؤں انہو قال بمکہ عام الفتح ایوہ الناس اور پتہ ہے حضرت سرما بن قیس حضور دے نال مکہ فتح ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑی شان و شوکت دے نال مکہ داخل ہو رہے سرما بن قیس سرکار دی اگے اگے اونٹنی دی مہار انہاں دی ہاتھ وچ رستے تھے نا سرکار مکہ داخل ہو رستے تھے بڑے بڑے پتھر نو ایک پتھر دے تلے کتی نے بچے دیتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا سرما بن قیس میری تلوار لینا ایتھے کھڑا ہو جائے میری تلوار لے تے کھڑا ہو جائے سونا ایتھے کی کرنے حضور فرمایا جدو تک واپسی نہیں ہوندی تیری ڈیوٹی ہے اینا کتیاں دا خیال رکھ اس کتی تے دے بچیاں دا خیال رکھ وما ارسلناک الا رحمتا للعالمین رحمتا للمسلمین نہیں رحمتا للانسان نہیں رحمتا للعالمین حضور فرماؤں دے ایوہ الناس میرے قریب فرماؤں دے لوگو ان اللہ اکرمکم بشہر ذی الحج اللہ نے حج دی وجہ تو اس مہینے نو عزت عطا فرمائی اللہ اکبر فاکثروا من تعظیم کثرت نال اس مہینے دی تعظیم کر اگر دھی ناراضی تے اج راضی کر اگر بہرانو ناراض کیتے تے معافی مانگ لے اگر ماں باپ تیرے بوئے تے نہیں ہوندا اج ماں باپ نو راضی کر من تعظیم فاکثروا من تعظیم کثرت نال تعظیم کرنی ہے فذکروا اللہ فی اور اللہ دا ذکر کرنے قائدن بہندیاں وقائمن اٹھ دیاں وماشیم چل دیاں وراکبن سواری تے سوار ہویاں وفی کل وقت ہر وقت وساعت ہر وقت ہر گھڑی ہر لمحہ رب ذوالجلال دا ذکر کرنے اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر اچھا اس مہینے دے اندر میں پہلے بھی گزارش کی تھی انہاں 10 دنوں دے اندر 3 دن ایسے پہلا دن کہڑا ہے یوم الترویہ یوم 8 ذو الحج 8 ذو الحج جس رات جناب سیدنا ابراہیم علیہ السلام نو خواب آ رہی قم فقرب القربان لرب العالمین ابراہیم اٹھو نا رب ذوالجلال دے قرب واسطے قربانی کرو رب ذوالجلال دے قرب واسطے کی کرو قربانی کرو یوم الترویہ افضل و اعلیٰ دن انہ دنہ وچ انہ دنہ تو بھی افضل و اعلیٰ انہ دنہ دے اندر پھر یوم عرفہ اور یوم النہر انہ 10 دن افضل انہ 10 دنہ تو بھی یہ 3 دن افضل و اعلیٰ یوم الترویہ یوم العرفہ اور یوم النہر اتنے اعلیٰ و عرفن اتنے بلند و بالن یوم الترویہ عن ابی ذر غفاری رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سام یوم الترویہ فکانما عبد اللہ اسنا عشرہ الفسنہ اللہ اکبر کبیر اسنا عشرہ الفسنہ جیڑا بندہ یوم الترویہ 8 ذو الحج نو روزہ رکھ دے
8 ذوالحج نو روزہ رکھ دے اللہ 12,000 سال روزہ رکھن دا ثواب عطا کرے. کتنا؟ 12,000 سال دی عبادت دا ثواب. فَكَأَنَّمَا عَبْدَ اللَّهِ اِسْنَ عَشَرَ أَلْفَ سَنَةٍ مَنْ أَحْيَا لَيْلَةَ التَّرْوِيَّةِ وَجَبَتْ لَهُ الْجَنَّةُ. جیڑا یوم الترویہ دی جڑی رات ہے، دن نہیں رات، 8 ذوالحج دی جڑی رات ہے، اس رات نو جڑا بندہ نماز عشاء تو بعد 2 رکعتاں پڑھ لیندے، چل انج کر لے، رب توفیق دے وے، رات نیت کر کے سہ پیا، صبح تہجد دے وقت اٹھیا، 2 رکعت نماز تہجد پڑھ لے، وجبت لہ الجنہ. میرے کریم فرما اللہ اس بندے تے جنت واجب فرما دے. اللہ اس بندے تے جنت، اللہ اس بندے تے جنت کس تے؟ جڑا بندہ ترویہ دی رات نو زندہ رکھ دے، کچھ رب دی توفیق تے کچھ دیر رب دی عبادت کر لیندے. اللہ اکبر کبیر، اللہ اکبر کبیر، اللہ اکبر کبیر. اچھا اے یوم الترویہ، اگے کیے یوم عرفہ، اگے 9 ذوالحج دا دن ہے. ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکرموا یوم العرفہ. حضور فرمایا عرفہ دے دن دی عزت کرو. کی کرو؟ عرفہ دے دن دی اکرمو، عرفہ دے دن دی قدر کرو. اکرمو یوم العرفہ فإنہ عند اللہ، فإنہ عند اللہ، اور اے دن جڑا ہے اللہ دے ہاں بھی عزت والا دن ہے. من احیا لیلۃ العرفہ، جڑا بندہ اس دن دی عزت کردا ہے، کی کردا ہے؟ اس دن دی عزت کردا ہے اور عرفہ دی رات نو زندہ رکھدا ہے، فہوا من اتقاء اللہ تعالی، اللہ اس بندے نو جہنم دی اگ تو آزاد فرما دیندا ہے. اللہ اس بندے نو جہنم دی اگ تو آزاد فرما دیندا ہے. اللہ اکبر کبیر. اور یوم عرفہ دا دن او دن نے میرے کریم فرمایا من صام عرفہ فکأنما عبد اللہ 24 الف سنہ. جیڑا بندہ من صام عرفہ، جیڑا بندہ من صام عرفہ، جیڑا بندہ 9 ذوالحج نو، حج پڑھن والا نہیں، میں تساں جیڑے حج نہیں پڑھ رہے او نہیں، جڑے حج پڑھے انہاں واسطے نہیں، دوسرے جڑے حج نہیں پڑھ رہے اے انہاں واسطے فضیلت. من صام عرفہ، جڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھ دے، فکأنما عبد اللہ، اللہ دی بارگاہ دی اندر وہ بندہ اس طرح 24 الف سنہ، جس طرح اس نے 24,000 سال رب ذوالجلال دی عبادت کی. کتنی کتنی؟ اللہ اکبر کبیر. کتنی عبادت؟ اگلی حدیث اگے یوم النحر کیے یوم النحر اگے عید دا دن. ان ابی موسیٰ اشعری رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تمسک، جڑا بندہ تمسک مضبوط ہو جاندے کہ انل اکولے، کہ عید پڑھن تو پہلے کوئی شے نہیں کھاندا، وشربے نہ کوئی شے پیندے، بل جمائے، ادھر ترجمہ نہیں کرنا، بل جمائے یوم النحر ای یصلی
صلاۃ العید فکأنما عبداللہ ستین الف سنہ، جڑا بندہ اے ترے کم کردا ہے عید والے دن، من تمسک اپنے آپ نو مضبوط کر لیندا ہے، عید پڑھن تو پہلے نہ کوئی شے کھاندا ہے، نہ کوئی شے پیندا ہے، نہ جمع کردا ہے، میرے کریم فرمایا اللہ انہوں 60 سال دی عبادت دا ثواب ادا کردا۔ کتنے سال دا؟ 60 سال دی عبادت دا ثواب عطا کر دے رب اس بندے نو۔ اللہ اکبر کبیرہ۔ تو جڑا بندہ قربانی کرن والے، حضور فرمایا سمنو حسنو دہایاکم علی الصراط متایاکم، حضور فرمایا قربانیاں خوبصورت رکھڑیاں، سمنو۔ ایک تو قربانی موٹی تا دی موئی نہیں لے کے ہونی، وہ ہے ہی بڑی مہنگی، اللہ اکبر کبیر، ہے ہی بڑی مہنگی، غریب دی پہنچ تو تے دور ہے۔ لیکن حدیث پاک کے سمنو حسنو دہایاکم، حضور فرمایا قربانی موٹی ہوئے خوبصورت ہوئے، دہایاکم کیوں؟ علی الصراط متایاکم، کل پل صراط تے تو اڑیاں سواریاں بڑھنی ہیں، کل پل صراط تے کی بڑھنا ہے، کل پل صراط تے کی بڑھنا ہے، کل پل صراط تے تو اڑیاں سواری بڑھ۔ اور قرآن دی اندر وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ، اس تو مراد کی ہے، اس تو مراد وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ، اللہ دی نشانیاں دی تعظیم کرو، اس تو مراد قربانی دا جانور ہے۔ میرے جان عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا قربانی دے جانور دی تعظیم بھی کر اور اس دی خوراک دا بھی خیال رکھ۔ کی کرنے اس دی خوراک دا بھی؟ اے نہیں براتی لئی تسی بنی رکھو، سویرے تسی ذبح کر کے گوشت ساڑھے گھر لے آوے، اے نہیں، واللہ باللہ اے بالکل اے قربانی دے حصے کرن والے ہو، ہاتھ بن کے میں گزارش کرساں کہ قربانی دی اندر کوئی بھی بد مذہب شامل ہو گیا، ایک بھی پورے 7 قربانیاں 7 حصے 7 دی قربانی ضائع، یہ بات لازم ہے۔ دوسری بات اگر کسی بندے دی فقط نیت گوشت دی ہے، قربانی دے حصے دی اندر اگر کسی بندے دی نیت فقط گوشت دی ہے، قربانی دی نہیں، یہ بات یاد رکھنا، پورے ایک او 6 باقی 7 دیاں 7 قربانیاں ضائع، 7 دیاں 7 قربانیاں، ہر ایک دی قربانی ضائع ہو جائے۔ اس کے اندر بڑے مسائل میں ممبر سے بیٹھ کے بیان کرنا تو پھر لڑائی جھگڑے بن سو، لیکن میں فرقی والا بندہ نہیں ہے، بندے تے آتمن کی عرض کر سائے قرآن میرے کول ہے، قرآن سر تیرا کے اندر کر عرض کر سا بندے تے کعبے شریف دے وچ بیٹھ کے بھی فرقہ پھیلا رہے، کعبے شریف دے اندر بیٹھ کے بھی عالم تفرقہ پھیلا رہے، تے جدوں رب دا گھر بیت اللہ جڑا ہے او فرقیاں تو پاک نہیں، تو پھر کیا امید رکھ دیں با اور کوئی جگہ فرقے تو پاک ہو؟ بس اشارہ دے ساں حضرت مکی صاحب نو نا، بہت بڑے عالم نو کعبے شریف دے اندر اور بڑے پرانے بیٹھے، انہاں دے کلپ کدی غور نال سنو نا تے او کی آکھ دے تے تانوں پتہ چلے با پھر بندے نو کی کرنا چاہیے، کس طرح کرنا چاہیے۔ اس واسطے لازم ہے کہ ہر بندہ اس کی خوراک بھی پاک ہوئے، یعنی او دا مال بھی پاک ہوئے، سود والے بندے نال بھی قربانی نہیں ہے، ڈاکو ڈکیٹ چور جڑا بندہ ہے او دے نال بھی قربانی دا حصہ کیتا قربانی نہیں ہوگی۔ اگر فقط کسی دا گوشت کا نظریہ ہے او دے نال بھی قربانی نہیں ہوگی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ازواج ہوئے، حضور دی اولاد ہوئے، حضور دے اصحاب ہون، حضور دی آل بیت ہوئے، کوئی بھی اسلامی شعار ہوئے، اس کا منکر ہوئے، اس کا بے ادب ہوئے، اس کا گستاخ ہوئے، او دے نال بھی قربانی نہیں ہوئے۔
او نال بھی قربانی اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ